درود ذکر بولندے بیٹھن اپنی قسمت جگیندے بیٹھن نبی دے نعرے مریندے بیٹھن فرشتے نیکیاں لکھیندے بیٹھن کئی بندے حالت جاندے بیٹھن بولدے وہ تو خوش نصیب ہیں جڑے بولندے بیٹھن کیونکہ نبی دے ادب وچ شجر بول پوندن درندے تے کئی جانور بول پوندن جڑا نہیں بولندا جڑا نہیں بولندا بلال ان کی قسمت نبی سین دے حق وچ پتھر بول پوندن نبی سین دے حق وچ پتھر بول پوندن اور ایک دفعہ حضور دی ذات محمد نے درود و سلام پڑھ کے والصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ اور میں عرض کرے سا کہ دریا عشق دا جڑ نہیں سکدے دریا عشق دا جڑ نہیں سکدے عشق بلال دا مل نہیں سکدے ایک درود دیاں کتنیاں نیکیاں پاک فرشتے گڑ نہیں سکدے ایک درود دیاں کتنیاں نیکیاں پاک فرشتے گڑ نہیں سکدے ایک درود دیاں کتنیاں نیکیاں پاک فرشتے گڑ نہیں سکدے اور الحمدللہ ساری خوش نصیبی میلاد پاک دا مہینہ بھی ہے اور یہ محفل جت میلاد مصطفیٰ دی ہے اولیاء دی بھی ہے اتھ ایک ولی دی یاد دی بھی ہے ولی دا عرص بھی ہے تے بندے آدھیں کت لکھا ہے تسا ولی دا عرص کرو میں عرض کیتا ہے قرآن تے اصحاب ستیاں دا ذکر ہے قرآن تے اصحاب ستیاں دا ذکر ہے تے موسیٰ نبی سائیں دی جتیاں دا ذکر ہے بلالے او پچھدا ولیاں دے بارے قرآن ولیاں دے کتیاں دا ذکر ہے بلالے او پچھدا ولیاں دے بارے قرآن ولیاں دے کتیاں دا ذکر ہے در رحمت تے کھولو بیٹھے اپنے لب کو چولو بیٹھے مٹھے پاک نبی دے ذکر چ مٹھا مٹھا بولو بیٹھے میں کو تو پتہ لگے کوئی سندا بیٹھا ہے تے میں عرض کرے نا نال ساڈے علیندہ نہیں میں بلال دل کو ٹھریندا نہیں میں جہوں میں ہوٹل دے چپریاں دی نبی دے ذکر چ بولیندا نہیں میں اور بلال عشق چ کمال کیتے اوئی میں رب کو پیارا کہنی زبان تے میخاں تے سینے پتھر اکیتا حق تو کنارہ کہنی کوئی جانی جس میں بلال اتے جتھے امیہ نے مارا کہنی تو نرم بستر پہ رب کو بھول گئے بلال باتیں وسارا کہنی تو نرم بستر پہ رب کو بھول گئے بلال باتیں وسارا کہنی اور محفل علماء کرام تشریف فرما ہیں حضور کی بلا علامہ غلام مصطفیٰ سعید صاحب دامت برکاتہم العالیہ زیادہ وقت نہیں بس میں یہ کرے سا یہ عرض کرے سا جو روز کرے نے آپ ہوتے وہ جبر دی کیوں نہیں سوچی اور کی تپید شبید جو کربل وچ تائیں وہ صبر دی کیوں نہیں سوچی تے کئی لوگ اچانک مر ویندے این خبر دی کیوں نہیں سوچی رکھی سوچ بلال تے کوٹھیاں دی کالی قبر دی کیوں نہیں سوچی رکھی سوچ بلال تو کوٹھیاں دے اور دل دا دینا راز نہ چکے سچ بلال آواز نہ چکے ساری رات ملادت گزرے فجر دی نماز نہ چکے اور جدر روح تھی میں جدر روح تھی ونجے حضور خوش تھی ونجے نبی کعبہ دی قسمیں بڑی محفل نہیں سے سجا سکتے گھارت بالا کو ملہا دے حضور دی ذات درود و سلام پڑھ میرے آقا خوش تھی ونجے اور جدر دل تھی ونجے میرے حضور ڈاڑھے خوش تھی ونجے بل میں یہ کہنا کہ سر جھکاتے نیاز پڑھ دے بلال الفت دے راز پڑھ دے مٹھے محمد دے اکھیں ٹھر دین جدا کوئی امتی نماز پڑھ دے مٹھے محمد دے اکھیں ٹھر دین جدا کوئی امتی نماز پڑھتا ہے اور میں مشورہ دیسا کہ دی حشردہ سمان کرچا بلال جگ پہ اعلان کرچا خدا نے بیٹا یا بیٹی بخشے کہے کو حافظ قرآن کرچا خدا نے بیٹا یا بیٹی بخشے کہے کو حافظ قرآن کرچا اور میلاد دے حوالے نال کوئی ریڈنگ کریں دے کوئی رائٹنگ کریں دے کوئی نال سجنا دے سیٹنگ کریں دے بلالوں دی قبرچ ادھارا نہ ہو سی جو میلاد تے سونی لیٹنگ کریں دے اور بندے آدھے تسا حضور دے میلاد دے جھنڈے کیوں لیں دے وے
ہر جھنڈا برداشت ہی ویندے لیکن حضور دے میلاد دے حوالے نال جھنڈا تھوڑا جہا اٹکن پا ویندے نرض کیتا ہے کہیں دے گھر پی پی آئی دا جھنڈا کہیں دے گھر پی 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 دا جھنڈا بلال سنی کو لکھ مبارک ہے سنی دے گھر نبی دا جھنڈا بلال سنی کو لکھ مبارک بلال سنی کو لکھ مبارک ہے سنی دے گھر نبی دا جھنڈا وقت دا من تانگ ہے قبلہ بہار حسین سونی بہار کھڑے دے بیٹھے ہیں پیار بڑے دے بیٹھے ہیں انہوں نے اپنی ماں سادی ماں دا ذکر کیتا ہے اور سید الانبیاء دی ماں دا ذکر کیتا ہے اور ایک ایک مصرع میں تبرکن پڑھسا کہ مرحبا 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 حضور دے میلاد دی خوشی ہے ایک دفعہ ہاتھ بلند کر کے مرحبا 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 سیدہ آمنہ مرحبا مرحبا سیدہ آمنہ تو میرے نبی سیدی ماں آمنہ تو میرے نبی سیدی ماں آمنہ اور ایک پروگرام چلے پیا کہ ڈیوٹی کرنی ہے کتنی ڈیوٹی کرنی ہے کہ ڈیوٹی کرنی ہے 24 گھنٹے اوکے تنخواہ کتنی ہفتے چھٹی کتنی ہو سکے چھٹی کوئی نہ ہو سی اچھا اوکے ہفتے کتنی چھٹیاں ہو سی انہاں کے ہفتے وچ بھی چھٹی کوئی نہ ہو سی انہاں کے اچھا دسو مہینے وچ کتنی چھٹیاں ہو سی انہاں کے مہینے وچ بھی چھٹی کوئی نہ ہو سی اچھا انہاں کے دسو سال وچ کتنی انہاں کے سال وچ بھی چھٹی کا نہ ہو سی جویں تاری سبحان اللہ دی چھٹی تھی اوکے اچھا ایڈی ہارڈ ڈیوٹی ہے دسو تنخواہ کتنی ہو سی انہاں کے تنخواہ بھی کہنا انہاں کون ہی اس میں ڈیوٹی کریں دے تو انہوں نے جواب دیتا ہے بہار حسین صاحب انہاں دی عمر دراز فرمائے فرمے دے بیٹھے بغیر تنخواہ دے ڈیوٹی کون کریندا ہے تو دسن والے نے دسا ماں اور باپ گل سچی ہے تو سبحان اللہ آنکھ بننا ہے میں گل سنتے میں رات لکھیے کہ دیکھ کے صدقے گھولے تھیندن تھر تھر ویندن ماں باپ ترب دی رحمت ہوندن ماما ٹھنڈیاں چھاں دیکھ کے صدقے گھولے تھیندن تھر تھر ویندن ماما باپ ترب دی رحمت ہوندن ماما ٹھنڈیاں چھاں ماما ٹھنڈیاں چھاں بالکل ایک مصرع کہ میلاد جے منایا سرکار جان دے کون ات کیا کریں دا بیٹھے تے بول کیا کیا بولیں دا بیٹھے بلال میرے نبی کو پتہ ہے کون کیا کیا سوچیں دا بیٹھے میلاد جے منایا سرکار جان دے بیڑا ہے جے سجایا سرکار جان دے بالکل آخری مصرع ہوئے کہ حضور دی میلاد وچ بندے آنے میزبان کو پتہ نہیں ہوتا بھئی میزبان کو پتہ نہ ہوئے میرا عقیدہ ہے ذکر نبی دی اندر عاشق میرے نبی دا جتوں ہے ٹر کے آیا سرکار جان دے مریض جانے طبیب جانے سونے رفتا حبیب جانے میں کہوں میں چھڑیں دا پیا تسا جانو نقیب